بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، اج میرے نال اک جٹ ملنگ اے تے جٹ جدوں آواز ماردا اے تے کھڑک تے بڑا آؤندا اے، آواز دے وچ بڑا سوز، بڑا گداز تے بڑی اچی آواز نال ایہہ گاندے نیں۔ سائیں عباس، سائیں عباس ساڈے ضلع منڈی بہاؤالدین دے اک ایسے بندے نیں جیہڑے اکثر جیہڑے کوئی میلے ٹھیلے ہوندے نیں، ایہناں دے وچ جاندے نیں تے اپنا جیہڑا اک کلام ایہہ سناندے نیں لوکاں نوں، تے لوک ایہناں نوں بڑا پسند کردے نیں۔ اج میرے نال خوش قسمتی دے نال مینوں ایہہ ملے نیں تے میں ایہناں نوں درخواست کیتی اے کہ مینوں تسی کوئی سناؤ، تے ایہہ مینوں ایہہ عارفانہ کلام ایہہ کہندے نیں کہ میں تہانوں سناواں گا۔ تے آؤ تسی وی میرے نال انجوائے کرو سائیں عباس ہوراں نوں۔ ہاں جی سائیں عباس۔ نہیں جگ تے کوئی وی لبھ سکدا، جیہڑی شان حسین کمائی اے۔ تن دین تے بھتراں وار دتے، دیندا کربل آپ گواہی اے۔ جیہڑا عاصم دین دا جز بنیا، تے جیہدی عاشق کل خدائی اے۔ سانوں دین تے واریاں جاون دی، ایہہ رسم حسین سکھائی اے۔ اونج تے فقیراں ولیاں قطباں دی تھوڑ کوئی نہیں۔ اونج تے فقیراں ولیاں قطباں دی تھوڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ اونج تے فقیراں ولیاں قطباں دی تھوڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ سر کوں کٹا کے دسیا، ہوندی نماز کی اے، ہوندی نماز کی اے۔ سر کوں کٹا کے دسیا، ہوندی نماز کی اے، ہوندی نماز کی اے۔ میرے شبیر دا تے سجدے دا توڑ کوئی نہیں، میرے شبیر دا تے سجدے دا توڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ اونج تے فقیراں ولیاں قطباں دی تھوڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ اونج تے کروڑاں ارباں پڑھدے پئے قرآن، پڑھدے پئے قرآن۔ اونج تے کروڑاں ارباں پڑھدے پئے قرآن، پڑھدے پئے قرآن۔ نیزے تے چڑھ سناوے، نیزے تے چڑھ سناوے، ایسا تے زور کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ اونج تے فقیراں ولیاں قطباں دی تھوڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ کربل دی داستان وچ سب کچھ لٹا کے دسیا، سب کچھ لٹا کے دسیا۔ کربل دی داستان وچ سب کچھ لٹا کے دسیا، سب کچھ لٹا کے دسیا۔ نانا دے دین باجھوں غیراں دی لوڑ کوئی نہیں، نانا دے دین باجھوں غیراں دی لوڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ اونج تے فقیراں ولیاں قطباں دی تھوڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ جدوں گل کربل دی کردا ہاں، دل خون دے اتھروں روندا ہے۔ کر ذکر علی دیاں جایاں دا، لوں لوں وچ ماتم ہوندا ہے۔ جس دین بچایا نانا دا، جیہڑا وارث بھتراں جاناں دا، جیہڑا عاصم جگر ہے زہرا دا، جیہڑا نام حسین سداندا اے۔ دین کوں ہے شان بخشی، مقصد سنا کے آسم، مقصد سنا کے آسم۔ دین کوں ہے شان بخشی، مقصد سنا کے آسم، مقصد سنا کے آسم۔ زہرا دے لال دا تے عرشاں تے جوڑ کوئی نہیں، زہرا دے لال دا تے عرشاں تے جوڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ اونج تے فقیراں ولیاں قطباں دی تھوڑ کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ اللہم صل علی۔ مولا حسین ورگا دنیا تے ہور کوئی نہیں۔ ندیم عاصم ہوراں دا لکھیا ہویا ایہہ کلام سائیں عباس پیش کر رہے سن۔ ناظرین، ایہدے نال ہی اپنے میزبان نذیر ناجو نوں اجازت۔ انشاءاللہ کسے نئے پروگرام دے نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اس ویلے تائیں رب راکھا۔ پاکستان زندہ باد۔